رانی پور کمسن ملازمہ دی ہلاکت کیس اچ لاپرواہی برتن تے معطل ایس ایچ او گرفتار۔ گزشتہ روز سندھ دے علاقے رانی پور اچ بااثر پیر دی حویلی اچ کم کرن والی 10 سالہ ملازمہ مبینہ تشدد نال ہلاکت دا واقعہ سامنے آیا۔ نوشہرہ فیروز دے رہائشی ندیم علی دی بیٹی دے جسم تے تشدد دے نشانات دی ویڈیو وائرل ہوئی، جس دے وچ بچی دے جسم تے تشدد دے نشانات نظر آ رہے نیں۔ پولیس دا کہنا ہے کہ ورثا دے بیانات دتے نیں، بچی دے جسم تے تشدد دے نشانات نہیں، جدکہ بچی دے والد دا کہنا ہے کہ بیٹی حویلی اچ کم کردی سی، پیٹ اچ درد ہویا تے انتقال کر گئی۔ اس معاملے اچ پولیس دی غفلت وی سامنے آئی ہے۔ رانی پور پولیس نے جاں بحق بچی the medical تے پوسٹ مارٹم کرائے بغیر ہی کیس داخل دفتر کر دتا۔ متوفی بچی دی والدہ دا کہنا ہے کہ اوہ غریب نیں، بیٹی حویلی اچ کم کردی سی، فون تے دسیا سی کہ پیٹ اچ درد توں انتقال ہویا ہے۔ تاہم ملازمہ دی مبینہ تشدد توں ہلاکت کیس اچ لاپرواہی برتن تے رانی پور دے معطل ایس ایچ او نوں گرفتار کر لتا گیا۔ جڑانوالہ سانحہ، مساجد توں اعلانات کر کے عوام نوں اشتعال دلان والا ملزم گرفتار۔ پولیس دا کہنا ہے کہ جڑانوالہ اچ جلاؤ گھیراؤ کرن والاں دے خلاف دو مقدمات درج کیتے گئے، جس دے اچ 37 افراد نوں نامزد تے 600 توں زائد نامعلوم افراد نوں شامل کیتا گیا۔ پولیس دے مطابق ملزمان نے توڑ پھوڑ کیتی، گھراں تے گرجا گھراں نوں اگ لائی۔ مقدمات اچ دہشت گردی تے توہین مذہب سمیت 13 توں زائد دفعات شامل نیں۔ دوسری جانب پولیس دا کہنا ہے کہ جڑانوالہ دی مسجد اچ اعلان کر کے لوکاں نوں اشتعال دلان والا ملزم نوں گرفتار کر لتا گیا ہے۔ پولیس دے مطابق ملزم یاسین نوں منظر عام تے آن والی ویڈیو دی مدد نال گرفتار کیتا گیا۔ ویڈیو اچ ویکھیا جا سکدا ہے کہ ملزم مسجد دے سپیکر تے لوکاں نوں جمع ہون دا کہہ رہیا ہے۔ پولیس دا کہنا ہے کہ ویڈیوز دی مدد توں فسادات اچ ملوث مزید ملزمان دی شناخت کر کے گرفتاریاں دی کوشش کیتی جا رہی ہے۔ جڑانوالہ سانحہ، منصوبہ سازاں تے مساجد اچ اعلانات کرن والاں نوں سزاواں دتیاں جان، اسلامی نظریاتی کونسل۔ ڈاکٹر قبلہ ایاز دا کہنا ہے کہ اسلام تمام مذاہب نوں عبادت گاہواں تے مذہبی شعائر دے احترام دا درس دیندا ہے۔ جو کجھ جڑانوالہ اچ ہویا، اس دی مذہب، رائج ملکی قانون تے ساڈی معاشرتی اقدار وی کوئی جگہ نہیں ہے۔ انہاں نے مزید کہیا ہے کہ دوسری مذاہب دے افراد تے عبادت گاہواں تے حملے تے قانون تے اسلام وچ کوئی گنجائش نہیں ہے۔ انہاں واقعات وچ ملوث تمام شرپسنداں دے خلاف بلا تفریق قانونی کارروائی کیتی جائے گی۔ چیئرمین اسلامی نظریاتی کونسل نے کہیا ہے کہ جنہاں گھراں تے عبادت گاہواں نوں نقصان پہنچایا، حکومت فوری انہاں دی بحالی دے اقدامات کرے گی۔ لوکاں دے نجی املاک نوں پہنچن والے نقصانات دا وی ازالہ کیتا جائے گا۔ انہاں دا کہنا سی کہ ایسے واقعات دے سدباب لئی ضروری ہے کہ ملوث مجرماں نوں سخت ترین سزا دتی جائے۔ اس سلسلے اچ خصوصی عدالتاں قائم کیتیاں جان جو دن رات سماعت کرن۔ خصوصی عدالتاں انہاں جرائم تے اکسان والے افراد، منصوبہ سازاں تے مساجد اچ اعلانات کرن والاں نوں سزاواں دتیاں جان۔ عمران خان دی اٹک توں اڈیالہ جیل منتقلی دی درخواست تے سماعت اج نہیں ہو سکے گی۔ اسلام آباد ہائی کورٹ اچ عمران خان دی اٹک توں اڈیالہ جیل منتقلی دے دائر درخواست دی سماعت اج ہونا سی، تاہم ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق دی عدم موجودگی دے باعث اج سماعت نہیں ہو سکے گی۔ چیئرمین پی ٹی I نوں گھر دا کھانا فراہم کرن دی درخواست تے وی اج سماعت ہونا سی۔ اسلام آباد ہائی کورٹ نے اس درخواست تے پنجاب حکومت تے جیل حکام توں جواب طلب کر رکھیا ہے۔ گزشتہ سماعت اچ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے چیئرمین پی ٹی I نوں اٹک جیل اچ رکھن دی وجوہات دے متعلق رپورٹ طلب کیتی سی۔ عدالت نے دسیا ہے کہ وجوہات دی بنیاد تے اٹک جیل اچ رکھیا گیا ہے۔ عدالت نے اس گل تے معاونت طلب کیتی سی کہ چیئرمین پی ٹی I نوں گھر دا کھانا دتا جا سکدا ہے یا نہیں۔ عدالت دے فیصلے اچ کہیا گیا ہے کہ ایسا کجھ ریکارڈ نہیں جو قیدی نوں ہفتے اچ اک توں زائد بار ملاقات توں روکے۔ جیل رولز دے مطابق چیئرمین پی ٹی I دی دوست، رشتہ دار تے وکلا نال ملاقات کروان، انہاں نوں جائے نماز تے انگریزی ترجمے دے نال قرآن مجید دتا جائے۔ عدالتی فیصلے اچ مزید کہیا گیا ہے کہ چیئرمین پی ٹی I نوں مناسب طبی سہولیات وی فراہم کیتیاں جان۔